دو گھڑیاں رک جا نی تقدیر، دو گھڑیاں رک جا نی تقدیر، مینوں آقا دے روزے تے جا لین دے، میں آپ حوالے کر دے ساں، اے جان کیے میں آپ حوالے کر دیاں گا، اے روح کیے میں آپ حوالے کر دیاں گا۔ او دے تو خوش نصیب کونے جنوں موت سونے دے در تے آ جائے، مقدر دا کنا چمک جائے گا۔ میں آپ حوالے کر دے ساں، مینوں سونے دے روزے تے جا لین دے۔ اج تو بھی دعا کر لے، اج میں بھی دعا کرنا وا، میں نبی دا ثنا خانا، میری ماں سیدہ فاطمہ الزہرا دی کنیز ہے، میں اللہ دے سونے نبی دے غلام دا پتر ہاں، دعا کرنا وا اللہ نسلاں نوں وی نبی دا غلام بناوے۔ ہیں آپ حوالے کر دے ساں، میں آپ حوالے کر دے ساں، مینوں سونے دے روزے تے جا لین دے۔ دو گھڑیاں رک جا نی تقدیر، دو گھڑیاں رک جا نی تقدیر، مینوں آقا دے روزے